نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں، سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں، اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی، اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی، جنگ دا اعلان ہو گیا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، لوگو اسلام نو تو ہاڑے مال دی لوڑ پہ گئی ہے، اسلام نو تو ہاڑے مالان دی لوڑ پہ گئی ہے، سارے اپنا مال اپنی استطاعت دے مطابق اللہ دی راہ وچ خرچ کرو، قربان جاؤ صدیق اکبر دی شان تو آپ نے سرکار دی بارگاہ دے اندر اپنے گھر دا سارا مال حاضر کر دیتا، بلکہ روایت دے الفاظ نے کہ صدیق اکبر نے دیوار تے ہاتھ پھیریا تاکہ کوئی سوئی بھی اپنے گھر باقی نہ رہ جائے، جو کچھ بھی ہے سرکار تے نثار ہو جائے، اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی، قدسی بھی رشک دوستا کر دیتے ہونگے، قدسی بھی رشک دوستا کر دیتے ہونگے، وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی، وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی، پوچھو رسول پاک نو قیمت صدیق دی، آتے نو میں بھی کھاواں دشمن صدیق دے، آتے نو میں بھی کھاواں دشمن صدیق دے، چہرے دا نور لے گئی قدورت صدیق دی، قدورت کیا جاندہ ہے دشمنی نو،
اے دشمنی صدیق اکبر دی اتنی بیانک چیز ہے کہ بندے دے نور نو ختم کر دین دیئے. فرمایا چہرے دا نور لے گئی قدرت صدیق دی نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی.